میں ہاتھ جوڑ کر اللہ کا واسطہ دے کے کہتا ہوں کہ ایک دوسرے پر فتوے لگانے کی بجائے کوئی عمل پیش کرنا ہے نا تو اس کے سامنے لا کر حدیث رکھ دو. ہم نے جن استادوں سے پڑھا ہے ان استادوں نے یہ نہیں بتایا کہ بیٹا کوئی پوچھے رفع الیدین کہاں لکھی چنڈ ماری. میرے استادوں نے یہ نہیں بتایا جو پوچھے اونچی آمین کہاں لکھی ہے انہوں کو سن ماری. یہ دلیل ہے؟ گالیاں کڈو چنڈا مارو یہ دلیل ہے؟ یہ دین ہے، کسی کے باپ کی وراثت نہیں ہے. لوگوں دین کو دین سمجھو. میرے مصطفیٰ نے اپنی زبان پاک سے اپنی ولادت کا مہینہ نہیں بتایا. اپنی ولادت کا مہینہ، ولادت کی تاریخ بولو تو دیتے تاریخ اختلاف ہے. 2 ربیع الاول دی روایت، 8 ربیع الاول دی روایت، 9 دی، 10 دی، 17 دی، 12 دی، 10 محرم دی. یہ نہیں روایتاں نے اختلاف ہے. پیدائش وچ اختلاف بولو، ولادت وچ اختلاف ہے، ولادت وچ سارے بولو. تو پھر ایڈا بڑا فتویٰ سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے. میں کہنا جس دن حضور دنیا تو گئے نے نا جنیاں لڑیاں شیطان نے پائیاں ہون گیا شاید وہ دی نسل ہی نہ پا سکتی ہوئے کہ میرا راہ کھل گیا، میرے رستے صاف ہو گئے. میں جتھے جا کے شرک پھیلانا سا آمنہ دا لال اتھے توحید پھیلانا سی. میں جتھے لوگاں نو گناہ سکھانا سا آمنہ دا لال اتھے نیکی دا پیغام دیندا سی. اور جس دن میرے محبوب دنیا سے گئے وہ تو چاہ چڑے سن شیطان نچ رہا سی ٹپ رہا سی ظالم کہ میرا رستہ صاف ہو گیا. اور لوگوں سنو اللہ کی قسم محبوب کی ایک ایک سنت کے لیے ہمارا تن من دھن قربان ہے. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء وحسن أولئك رفيقا. قال النبي صلى الله تعالى عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل ومن أبى يا رسول الله؟ قال صلى الله عليه وسلم قال صلى الله عليه وسلم من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. او كما قال صلی اللہ علیہ وسلم. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ٹھیک ہے رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا. اللہم صلی وسلم علی نبینا محمد. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں،
شہر پتوکی اور مختلف علاقے چوں تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے، التجا ہے، اللہ کریم ساڑی حاضری نو شرف قبولیت عطا فرما کے ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج جمعہ ادا کرنے واسطے اللہ دی بارگاہ چ مل بیٹھے ہاں، اللہ اج دی حاضری دی برکت نال زندگی اندر بار بار انج مکے مدینے کٹھیاں فرمائے اور روز محشر جنت الفردوس دیاں باغاں اندر اللہ کٹھیاں فرمائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، بادشاہی، شہنشاہی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات اقدس دے واسطے ہے، جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا، بغیر کسی دے تعاون اور سہارے دے اکیلا پوری کائنات دا نظام چلان والا، اس مالک دیاں تعریفاں دے کلمات کدے بھی ختم ہونے والے نہیں۔ عمران اچھا جی، بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، آج 12 ستمبر 2025 دا خطبہ جمعۃ المبارک شہر پتوکی دے مرکز مبارک اندر موضوع اور عنوان عرض کرنا چاہنا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو بھی مانو اور نبی کی بھی مانو، جس نو قرآن دی زبان اندر اطاعت رسول کہندے نے۔ نبی دے پیچھے چلو، اپنی مرضی نہ چلاؤ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت، فرما برداری، آپ دا آقا منو۔ حضرات، آج دنیا تے رہ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت کران گے تے کل حضور دی شفاعت ملے گی۔ پوری توجہ، آج دنیا تے رہ کے نبی پاک علیہ السلام دی اطاعت کران گے تے کل قیامت نو حضور دی شفاعت ملے گی، اور جی دے حق وچ نبی پاک دی شفاعت ہوئے گی او دی نجات ہوئے گی۔ اے تین گلاں اج پلے بن کے لے جاؤ کہ آپ کی اطاعت ہوگی تو شفاعت ہوگی، شفاعت ہوگی تو نجات ہوگی، بیڑا پار ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جس طرح اللہ تعالیٰ نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات اچھی بنائیے، ایویں سونے دی ہر بات بھی اچھی بنائی۔ آپ دی ذات بھی آلے، آپ دے ہونٹاں چوں نکلن والی بات بھی آلے، آپ دا شان بھی آلے، آپ دا فرمان بھی آلے، نہ آپ دی ذات دا کوئی ثانی، نہ آپ دی بات دا کوئی ثانی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ادھر دھیان کرو ذرا، دنیا تے بڑے بڑے نیک آئے نے، ولی آئے، بزرگ آئے، امام آئے۔ جتنے امام بزرگ آئے سب شریعت دے وکیل بن کے آئے، میرے نبی وکیل نہیں، جج بن کے آئے۔ سارے نیک بڑے بزرگ امام وکیل بن کے آئے، شرع دے وکیل بن کے آئے، میرے محبوب شرع دے جج بن کے آئے، آخری فیصلہ محمد عربی دا صلی اللہ علیہ وسلم۔ حضرات، آج جتنے بھی نیک نے، بزرگ نے، میں کسی دی نیکی دا انکار نہیں کردا، کسی ولی دی ولایت دا انکار نہیں کردا، اینا ضرور کہاں گا کہ رچ کتے لڑان والے ولی نہیں ہوندے، سرکساں کران والے ولی نہیں ہوندے، حضرات جنانیاں تو پیر کٹان والے ولی نہیں ہوندے، ولی تہجد گزار ہوندے نے، ولی نیکوکار ہوندے نے، ولی حلال خور ہوندے، ولی شریعت دا پابند ہوندے، ایک سیکنڈ بھی شریعت تو سیر تے نہیں جاندا، وہ اللہ دا ولی ہوندے۔ آج دنیا نے ولایت سستی کر دیتی ہے، ہر ایرا خیرہ نتو خیرہ ولی بنا چھڑے، پاکی پلیتی دا پتہ نہیں، ولی ہے، ادھے کپڑے لا کے بوے تھے ادھا ولی ہے، سارے لا کے بوے تھے پورا پہنچیا ولی ہے۔ نہیں،
جو شریعت کا پابند ہوگا، شریعت پر عمل کرنے والا ہوگا، وہ اللہ کا ولی ہوگا. او دی قوم کوئی ہوئے، او دی ذات کوئی ہوئے، او دی کاسٹ کوئی ہوئے، جڑا شریعت دا عامل تے پابند ہے، وہ اللہ دا ولی. حضرات جتنے ولی آئے، بزرگ آئے، یہ سارے شریعت دے سبحان اللہ تارے بن کے آئے، ہدایت دے تارے. بولو ہدایت دے، بولو ہدایت دے تارے بن کے آئے، اللہ دے پیارے بن کے آئے. مگر آمینہ دے لال تارے نہیں بن کے آئے، چند سورج بن کے آئے. اللہ اکبر کبیرہ. اگر کوئی بندہ کسی امام دی بات نہ مننے، انہوں ہور تے بڑا کچھ کیا جا سکتا ہے، کافر نہیں بندا. ہاں جڑا میرے نبی دی بات نہ مننے حضرات، او دائرہ اسلام چو نکل جاندے. اتنی اتھارٹی ہے میرے نبی دے فرمان دی، اتنی پاور ہے میرے پاک نبی دے فرمان دی. ہر بندہ اپنی مرضی نال بول دے، ہر بندہ اپنی، جج اپنی مرضی نال بول دے، پرنسپل اپنی مرضی نال بول دے، وکیل اپنی مشیت نال بول دے، آمینہ دلال اللہ دی مرضی نال بول دے، اپنی مرضی نال بول دے. اس واسطے اللہ دا قرآن کہہ رہا ہے من یطع الرسول فقد اطاع اللہ، من یطع الرسول فقد اطاع اللہ. خالق کائنات نے فرمایا، مالک کائنات نے فرمایا. مسلمانوں اللہ دے قرآن تے غور فرماؤ. اللہ پاک نے فرمایا جن نے رسول دی مان لئی گویا انہیں اللہ دی مان لئی، جڑا رسول دے آکے لگ گیا گویا اللہ دے آکے لگے آئے. اللہ دسنا چاہتے ہیں میرے نبی دا فرمان اللہ دا فرمان ہے، میرے نبی دا بولنا اللہ دا بولنا ہے. کیونکہ نبی اپنی مرضی نال نہیں بولدا. اللہ جی تیرا نبی کیویں بولدا ہے؟ اللہ دا قرآن دسدا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. میرا محبوب اپنی مرضی نال مسئلے بیان نہیں کردا، میرا سونا اپنی مرضی نال حکم جاری نہیں کردا. میں بلاواں تے تاں بولدا ہے اللہ اللہ اللہ، میں بلاواں تے میرا نبی بولدا ہے. جدوں بولدا ہے تے رحمت دے موتی رولدا ہے. جدوں بولیا اللہ اودوں نبی بولیا، جدو بولیا خدا اودوں نبی بولیا. ایک لفظ بھی کولوں نہیں سونا کدی بولیا، جدو بولیا اللہ اودوں نبی بولیا. اللہ اللہ اپنی مرضی نال نہ بولے، اپنی مرضی نال نہ بولے. جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے. بنا وحی دل سونا کدی بولیا، جدو بولیا اللہ اودوں نبی بولیا. اللہ اللہ میرے نبی دا بولنا سبحان اللہ سبحان اللہ. میرا نبی مرضی نال نہیں بولدا، اللہ بلائے تے تاں بولدا ہے. آئیے ذرا توجہ نال سنیے. ایک صحابی جدا نام عبداللہ بن عمر بن عاص، اللہ تعالی سلامت رکھے، عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ. ایک تے عبداللہ بن عمر نے، اے عبداللہ بن عمر نے. عبداللہ بن عمر بن عاص دی عادت ہے نبی پاک دے سامنے بیٹھے ہوندے، حضور خطبہ دے رہے، حضور حدیثاں بیان کر رہے، حضور مسئلے بیان کر رہے. عبداللہ فوری لکھی جا رہے نے، لکھی جا رہے نے. اللہ اللہ اللہ. ایک دن صحابہ کہنے لگے عبداللہ یار تیرا ایک کام سنو چنگا نہیں لگیا، تو ہر گل لکھی جا رہے ہیں. اللہ اللہ. کدے آقا غمی چندے نے، کدے حضور خوشی چندے نے، کدے پاک نبی غصے چندے، تو ساری گلاں لکھی جانا ہے. ہر گل نہ لکھیا کر جدے بارے حضور فرما دین کہ اے لکھ لے او لکھ لیا کر، باقی نہ لکھیا کر. اگلا دن آیا جویں دوسرے صحابہ بیٹھے نے،
عبداللہ بن عمر بن عاص بھی بیٹھے نے کچھ نہیں لکھیا آرام نال بیٹھے سنی جا رہے آپ دی نظراں پہ گئی تو جو آپ دی نظراں پہ گئی آپ نے فرمایا میرے عبداللہ جی یا رسول اللہ یار تو تے میرے فرمان لکھن والا سے تو میری حدیثاں لکھن والا سے اج کیوں نہیں لکھدا اج کیوں نہیں میرا بیان لکھدا آقا جی میرے سنگیاں تے ساتھیاں نے کیا ہے آقا کدے غصے چندے نے کدے غم چندے نے کدے خوشی چندے تو ساریاں گلاں نہ لکھیا کر جڑی گل دے بارے آقا کہہ دینو لکھ لیا کر اللہ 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 پتو کی والو ارد گرد آن والے مختلف شہراں چ آن والے ہن میرے نبی دا فرمان سن لو آپ در شاد گرامی سن لو تو جو آپ نے فرمایا اکتب یا عبداللہ اے میرے عبداللہ تو لکھی جایا کر میں جو بولا تو لکھ لیا کر میں رات بولا تو لکھ لیا کر میں دنے بولا تو لکھ لیا کر میں خوشی وچ بولا تو لکھ لیا کر میں غم وچ بولا تو لکھ لیا کر میں غصے نال بولا تو لکھ لیا کر میری ہر گل نوٹ کر لیا کر میری ہر گل لکھ لیا کر کیوں آپ نے اپنے پیارے پیارے ہونٹاں وال اشارہ کر کے فرمایا ما خرج منہ الا الحق اے نہ ہوتا جو جدو بھی نکلدا ہے حق نکلدا ہے اے ہونٹ کسے عام انسان دے ہونٹ نہیں نے اے ہونٹ کسے عام انسان دے نہیں اے اللہ دے حبیب دے ہونٹ لے اے نہ ہونٹا تے رحمت دا پیرا ہے اے نہ ہونٹا تے رحمت دا پیرا ہے آمینہ دلال دے ہونٹا چو جدو نکلدا ہے حق نکلدا ہے حق دے سوا کچھ نہیں نکلدا تائیں تے میں پیار نہ کہنا چاہنا میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن میرے سونے دی زبان ساڈے واسطے قرآن میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے پیار کولو رج دئی نہیں آکے آپ اللہ جبریل تجا آکے آپ خدا جبریل تجا میرے سونے نو لے آؤ فلک سجدہ ہی نہیں دل نبی دے پیار کو لو رجدہ ہی نہیں اللہ والا من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ پاک نے فرمایا جڑا میرے آنکھیں لگ گیا میرے نبی دے آنکھیں لگ گیا جن نے میری اطاعت کی تھی میرے سونے نبی دی اطاعت کی تھی فقد فاز فوزا عظیما انہیں بڑیاں وڈیاں کامیابیاں پا لیاں وہ بڑی وڈی کامیابی پا گیا ہے پتہ چلیا دو جہاناں دی کامیابی نبی پاک دی اطاعت اندر دو جہاناں دی کامیابی نبی پاک دے آنکھیں لگن اندر اللہ اللہ مسلمانہ جڑا نبی دے آنکھیں لگ جاندے جڑا نبی دی گل من لیندا ہے اللہ پاک دو جہانہ چو دی کنڈ نہیں لگن دیندہ اللہ دی کنڈ اللہ نو اپنے محبوب نال پیاری ہے اللہ نو اپنے نبی نال محبت ہی نہیں ہے سننا ذرا ایک صحابی رنگ دا کالا ہے تے رج کے غریب ہے نا جلیبیب رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دا پروانہ ہے تے مجاہد صحابی ہے اللہ اللہ رج کے غریب ہے تے رنگ دا کالا تے ماڑا جا حضور دے کول جلیبیب یار شادی کر لیو یا رسول اللہ میں ماڑا بندہ غریب جا بندہ ساڑھے ورگر کون دیندہ ہے فرمایا کیوں تو ایڈا دل سوڑا چلی کر مدینے دی فلا گلی چجا میرے انصاری صحابی دا کارے کنڈا کھڑکائی میرا صحابی باہر آئے گا انہوں میرا سلام بھی کمی تے میرا پیغام بھی دیں اللہ تیرا گھر آباد کر دے گا میرا سلام کہیں میرا پیغام دیں اللہ تیرا گھر آباد کر دے گا لو جناب سننا ذرا جلیبیب گئے دروازہ کھڑکایا بچی دا باپ باہر آیا انصاری صحابی باہر آیا جی میں جلیبیب نبی پاک نے بھیجیا ہے حضور تانوں سلام کہندے نے تے آپ دا پیغام ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دو اے نبی دا نام آیا ہے کی دا نام آیا ہے صلی اللہ ورنہ ڈائریکٹ کہندا اپنی دھی دا رشتہ مینوں دیو تو غصہ بھی آ سکدا سی ہن پہلے نا کیدا لیا ہے بریکاں لکیاں نبی دا نام آیا ہے سوچی پہ گئے
ہن بچی دی ماں نال مشورہ کر لواں تیاں پھلاں وانگ پالیاں ہوندیاں نے اللہ واللہ اے بیٹیاں کراں دے گلشن دا پھل ہوندیاں نے اے بیٹیاں چمن دا پھل ہوندیاں نے اللہ واللہ اللہ سونے جنہ جنہوں دتیاں نصیب بھی سونے بنا مقدر تے لیک سونے بنا اے میرے مولا اللہ تیاں نو قدم قدم تے سخ عطا فرما اللہ واللہ میرے پاک نبی دا پروانہ اندر کے آجا کے بیوی نال مشورہ کر دے آخر ماں سینا ماں نے سوال کیتے رنگ دے بارے او دی مالی کنڈیشن کنج دیئے کہندہ رج کے خریب ہے رنگ دا کالا ہے اللہ واللہ او ساڑے کلو ساڑی بیٹی دا رشتہ لینا ہے آپ نہیں آیا آمینہ دلال نے بھیجی ہے انہیں میاں بیوی گلاں کرن رہے نے آخر تینا نتیجہ کی کڑیا سنو ماں کہنے لگی جاؤ انہوں نے کہو اللہ دے نبی نے ساڑا سلام عرض کرنا تے حضور نو عرض کرنا کہ سوچن دا تھوڑا جے موقع دے دیو سوچن دا سلام مشورہ کر لیے مشورے دا موقع دے دیو تو جو ماں پیو گلاں کر رہے نے بیٹی پردے اندر سن دی پئی ہے باپ دروازے وال چلے آ بیٹی پردے چوار آ گئی بابا جان کی معاملہ ہے بیٹا تیرے رشتے دا معاملہ ایک بندہ آئے رنگ دا کالا تیرج کے قریب اللہ واللہ بیٹا تیرے رشتے دا سوال لے کے آئے آپ نہیں آیا او دی ماں نے نہیں بھیجیا او دے باپ نے نہیں بھیجیا او دے چاچیاں تایا نہیں بھیجیا انہوں اللہ دے رسول نے بھیجیا ابو جی اللہ دے نبی نے بھیجیا میرا رشتہ میں کتنے بختاں والی ہیں میرا رشتہ اللہ دے رسول نے بھیجیا ابا جی پھر تساں کی سوچیا ہے پتر اسی مشورہ کرنے فرمایا اتردون امر رسول اللہ دے نبی دا حکم آ جائے تے ابو لمیاں سوچا نہیں سوچی دیاں میرے واسطے داج دی لوڑ نہیں جہیزاں دی لوڑ نہیں مینوں سونے دی ضرورت نہیں مینوں چاندی دی لوڑ نہیں مینوں روپیاں دی لوڑ نہیں مینوں دولت نہیں چاہی دی مینوں آمنہ دے لال دی نسبت چاہی دی ہے میرے واسطے تے اتنی بڑی بات ہے کہ میرا رشتہ اللہ دے رسول کر رہے ہیں مینوں نہیں خرچ رنگا نال مینوں نہیں خرچ دے برادری نال مینوں نہیں خرچ دے قوم قبیلے نال میرے واسطے اتنی بات ہی فخر دی بات ہے کہ میرا رشتہ اللہ دے رسول نے کیتا ہے اللہ واللہ حضرات دا ترجمہ انج کر دیئے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی ماند ہے بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے بابا جان میرے مقدر تے غور کرو نا کسی دا رشتہ ماما کر دے کسی دا رشتہ چاچا کر دے کسی دا رشتہ نانا کر دے کسی دا رشتہ دادا کر دے اللہ واللہ کسی دا رشتہ وڈے پرا کر دینے میں او بختہ نصیباں والی ہاں میرا رشتہ آمنہ دلال پہ کر دینے میرے بات اتنی سعادتی کافی ہے اللہ واللہ او پتوں کی والو ارد گرد تو آن والے ہو اس بیٹی نے رشتہ قبول کیتا ہے رنگ نہیں ویکھیا غریبیاں نہیں ویکھیا بس اللہ دے رسول دا حکم منیا ہے آمنہ دلال دے فرمان دی لجا رکھیاں نے میرے نبی دے فرمان دی لج رکھی ہے اللہ پاک نے پھر ہوتیاں ایڈیاں کو لجا رکھیاں نے خامد ایک جنگ اندر شہید ہو گیا ہے اللہ واللہ تے اس بی بی دے کار اندر اللہ نے اینیاں دولتاں کل دیتیاں نے اینی دولت بھیج دیتی ہے مدینے دے اندر جدے کر آٹا مک جاندا سی آٹا جلیبیب دی بیوی تو لے کے جاندے سن مالا مال کر دیتا اللہ نے کسریں کر دیتیاں جے تو میرے نبی دی مننی ہے چل میں تیری مننا گا تو میرے نبی دیاں لجاں رکھیاں نے اسا تیری لج رکھ لوانگے اللہ واللہ جیدہ پاک نبی دے نال پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پڑھائی جلے ناتھی اپنی چھڑی ساتھی اپنی گل کتھی اپنی بس آقا دے پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اللہ حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ تعالی اللہ سولی دی قبر تے کروڑا رحمتاں فرمائے
او فرمایا کرتے سن جدو کلمہ پڑھ لیا نا لا الہ الا اللہ محمد جدو کلمہ پڑھ لیا گویا کہ اپنی نکیل آمنہ دے لال دے ہاتھ وچ دے دیتی ہے گویا کہ اپنی نکیل آمنہ دے لال دے ہاتھ اچھا بھی جڑے اٹھ دی نکیل مالک دے ہاتھ وچ ہوئے او فصلہ اجاڑ دا ہے ادھر ادھر بولو او دی نکیل مالک دے ہاتھ وچ جدھر مالک جائے گا ادھر جائے گا اور جدو کلمہ پڑھ لیا ہے سجے کھبے نہ جایا کر جنہیں عیدہ نبی دے گیا اتنی رہن دے جتنی عبادت نبی دے گیا اتنی رہن دے وعدے کاٹے نہ کریا کرو نکیل آمنہ دے لال دے ہاتھ وچ اور نبی 2 منائے تو 3 منائے مخالفت نہ کر میرے محبوب دی مخالفت نہ کر میرے نبی دی کیوں بھئی دودھ جو پانی پائیے انہوں کی کہندے ہو تے جے پانی ہوئے مسجد مبارک دا پھر تسی مسیتاں دے گستاخ ہو بے ادب بیٹھے ہو مسجد دے پانی نال بھی بے ادبی ہو جاندی ملاوٹ ہو جاندی اور کملیا ویرا مسجد مبارک دا پانی تے ایک تھان تے رہ گیا تو زمزم دا پانی بھی پا لویں پھر بھی ملاوٹ ہے زمزم دا پانی پا لویں انتظامیہ نو کم کرن تے تسی ادھر دھیان کرو ملاوٹ ملاوٹ پمیں چنگیاں چیزاں دی کیتی جائے نانا ویرو دین اندر ملاوٹ نہیں کرنی جو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے گئے نے اتنا دین کافی ہے اللہ واللہ آؤ لوگوں ذرا توجہ ہونے ایک بندہ آکھے فجر پڑی 4:30 بجے تے زور ہونی جا کے 1 بجے تے انہاں درمیان چ گئے پہ چلو ایک نماز اسی 10 بجے شروع کر دینے کنے بجے شروع کر دینے تے جے کسے پوچھو اللہ دے بندے نمازاں تے 5 نے اے دسو اے جڑی 6ویں سی پڑھنے منع کتھے دسو منع کتھے اور چلیا جدو محبوب نے پڑھی نہیں تینوں کنے اتھارٹی دیتی ہے دین چ وعدہ کرن دی نا نبی کی اطاعت میں نجات ہوگی نبی سے ہٹ کر نہ چلو اچھا بھائی دسو ادھر تیار میرے ول اے جڑے بابے بیٹھے سفید داڑیاں والے آج تو چند سال پہلے قبر تے اذان ہوندی سی اچھی بولو تانوں اللہ دا واسطہ جے پویں کسے بھی مسلک نال تعلق ہے کدے اذان ہوندی سی ہن ہولی ہولی شروع ہو گئی ہے اے ہن نا اے بدعت جڑی بدعت جویں جانور سوندا ہے نا بچے دیندا اے بدعت بچے دیندی جی اے اگے بڑھدی ہے سنت کدے نہیں بدلدی فجر دے فرضاں تو پہلے کنیاں سنتاں نے 1450-1500 سال ہو گئے آج تک کوئی نو بدل سکیا ہے کوئی 2 تو 4 کر سکیا ہے سنت ہے نا سنت نہیں بدلتی زور تو پہلے کنیاں سنتا بعد کنیاں کوئی مائی دلال بدل سکیا ہے اور نبی کی سنت نہیں بدلا کرتی بدعتیں بدلا کرتی ہیں رسمیں بدلا کرتی ہیں کل تک قبر پر اذان نہیں تھی آج اکا دکا شروع ہوگی چند سالہ تو بعد نوٹ کر لینا آج میرا 12 ستمبر 2025 دا خطبہ نوٹ کر لو آن والے وقت اندر اے بدعت سو کے اتنے بچے دے گی کہ ہر قبر تے اذان ہویا کرے گی اور یاد رکھو آج عید میلاد النبی دا صرف جلوس کڈے آن والے وقت اندر اے بدعت بچے دے گی عید دی نماز بھی بڑھائی جائے گی میں کیمرے کے بول رہے ہیں دیکھ لینا وقت آئے گا اے بدعت اگے بڑھے گی بچے دے گی ایدہ وائرس پھیلے گا لیکن لوگوں جو سنت ہے وہ کبھی نہیں بدلتی عید الفطر میں کبھی تبدیلی نہیں آئی عید الاضحیٰ میں کبھی تبدیلی کیونکہ اس پر نبی کی مہر لگ چکی ہے جس پر نبی کی مہر ہے وہ نہیں بدلتا جس پر امتی اپنے پاس سے امتی بناتے اس میں تبدیلیاں کئی آتی اے سال کچھ ہو رہے اگلے سال کچھ ہو رہے دیکھو نا عید الاضحیٰ کے لیے کیسے جانا ہے تاک کھجوریں کھا کے جانا ہے اچھے کپڑے پہن کے جانا ہے خوشبو لگا کے جانا ہے ایسے ہی ہے عید الاضحیٰ کے لیے کچھ کھائے بغیر جانا ہے نئے کپڑے پہن کے جانا ہے خوشبو لگا کے یہ سارے طریقے کس نے بتائے بندہ جنہ بھی نیکوکار ہوئے عیدگاہ جا کے نفل پڑھنے اور بندہ کے بھی کاری خالص والے پہنچے نہیں چلو پھر 4 رکعت نماز 2 رکعت اور نہیں پڑھنے نفل میرے نبی نے صرف عید کی 2 رکعتیں پڑھی ہیں 2 ہی پڑھنی ہیں زیادہ پڑھنی کیونکہ طریقہ کس کا ہے بولو نبی کا طریقہ ہے نبی کا طریقہ کبھی بدل اور تیسرا
اس کے لیے حدیث میں تو کچھ بھی نہیں تھا کیا کرنا ہے کیا نہیں کرنا. پھر میرے بھائیوں نے اپنی میٹنگیں بلا کر کہا ایتھوں ایتھوں گزراں گے فلانی تھاں تے فلانے مسلک دی مسیت اوتھے اے نعرے مارنے نے, فلانے چوک فلانے گھر دی مسیت اوتھے اے نعرے مارنے. اور جو نبی کی بتائی عیدیں ہیں اس کے طریقے نبی بتا رہا ہے, جو مولویوں کی بنائی ہے اس کے طریقے خود بنائے جا رہے ہیں. نہ میرے بھائیوں نہ, نبی کی شریعت میں وعدہ کاٹا نہ, میرے نبی کے آگے نہ بڑھو, میرے نبی کی مخالفت نہ کرو. آؤ لوگوں سن لو اللہ دا قرآن, قل ان کنتم اگے کیے تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ پاک نے فرمایا اے میرے پیارے محبوب, اے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم, اعلان کر کے کہہ دو نا جے اللہ دی محبت چاہتے ہو, اللہ دا پیار چاہتے ہو, اللہ دے محبوب بننا چاہتے ہو, اللہ دے پیارے بننا چاہتے ہو نا, اللہ سونے پر کی طریقہ ہے؟ فرمایا سونے کہہ دو فتبعونی, میں محمد دے پیچھے آ جاؤ, میں محمد دی پیروی کرو, میرے نقش قدم تے آ جاؤ, میرے طریقے کار تے آ جاؤ. جو میرے پیچھے چلو گے میری اطاعت کرو گے, یحببکم اللہ, اللہ تمہیں اپنا محبوب بنائے گا, اللہ تمہیں اپنی محبت عطا فرمائے گا, اللہ تمہیں اپنا پیار عطا فرمائے گا. اللہ اکبر کبیرہ, خالی پیار ہی نہیں اللہ پھر تحفہ بھی عطا فرمائے گا. یغفر لکم ذنوبکم, جدو نبی پاک دے پیچھے چلو گے, یغفر لکم ذنوبکم, محبوب دے پیچھے چلو گے, یغفر لکم ذنوبکم, اللہ تواڈے گناہ معاف کر دے گا, اللہ تواڈے گناہ ڈیلیٹ کر دے گا, اللہ تواڈے عیبات رحمت دے پردے پا دے گا. اللہ تواڈے عیبات رحمت دے کدوں جدوں محبوب دے اپنی مرضی چھوڑ دو, اپنی مرضی نہ چلاؤ, اپنی مرضی نہ چلاؤ. یار اسی روز ماشاءاللہ قرآن پڑھنے ہیں الحمدللہ, بہتا نہیں تے میں 8 کوری تے ماشاءاللہ نماز تراویح چ قرآن سنایا اللہ دی رحمت نال. 2 سال ایتھے بھی سنایا, 1 سال مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ نو انہوں دے مرکز جامع محمدیہ چ سنایا, مولانا عبد الرحمن گوروی اللہ انہوں دی عمر دراز کرے 4 سال انہوں نے سنایا, حضرات قاری کلونی اکاڑے میں سنایا, پتھر سنا کیا. یار اتنا الحمدللہ اللہ نے موقع دیتا ہے تے اگے کھانا رکھ کے 2-4 ڈشاں رکھ کے تے چند سورتاں پڑھنیاں ساڑے واسطے اوکھیاں نے, مشکل نے. بولو جڑا مسلے تے پورا سپارہ سنا سکتا ہے, 1.5 سپارہ سنا سکتا ہے, انہوں 4 سورتاں پڑھنیاں اوکھیاں نے. حضرات کیوں نہیں پڑھتا؟ آگے کھانا رکھ کے اس کا نام ختم شریف رکھ کے کیوں نہیں پڑھتا؟ رب ذوالجلال کی قسم ہے اس پر میرے نبی کی مہر نہیں ہے, یہ طریقہ میرے مصطفیٰ کا نہیں ہے. اگر ہوتا تو الحمدللہ میں ضرور اس کو سینے سے لگاتا. اور یار جیڑا بندہ 80,000 دا بکرا قربانی کر سکتا ہے, جیڑا بندہ 1 سوا لاکھ 1.5 لاکھ دا بکرا قربانی کر دے, جیڑا 4 5 6 7 8 لاکھ دیاں قربانیاں کر سکتا ہے, وہ تو کلو 2000 دی چڑیاں نہیں لگ سکتیاں. کیوں نہیں لگاتے؟ صرف اس لیے نہیں لگاتے کہ جس دن میرے ویر تو جھنڈیاں لگا رہا تھا اس دن نبی کی بیٹی فاطمہ تو رو رہی تھی, جس دن تو جشن منا رہا تھا اس دن نبی کے نواسے حسن و حسین تو رو رہے تھے. بس اتنا فرق ہے, ورنہ ہم قربانیاں دینا بھی جانتے ہیں, قربانیاں کرنا بھی جانتے ہیں. اور پھر لوگوں سنو, ساڑھے نال قربانیاں کو ود سکتا ہے؟ جاؤ جا کے ہندوستان سے پوچھو تجھے لوہے کے چنے چبانے والی قوم کون ہے, وہ تجھے بتائے گا وہ لوگ ہیں جو اپنے آپ کو سلفی کہلاتے ہیں. جا کے روح سے پوچھ تیرے دانت کھٹے کس نے کیے, وہ کہے گا قربانیاں دینے کے لیے قوم آئی تھی جن کو لوگ وہابی اور نجدی کہتے تھے, انہوں نے اس روس کے دانت کھٹے کیے تھے. یہ لوگ قربانیاں کرنا بھی جانتے ہیں, دینا بھی جانتے ہیں. یار 2000 چنڈیاں ہی اوکھیاں نے. نہیں بھائی نہیں, اللہ کی قسم یہ میرے محبوب کا طریقہ ہی نہیں ہے. ہوتا الحمدللہ پہلی صف کے اندر میں ہوتا, اگر میرے نبی کا طریقہ ہوتا تو پہلی صف کے اندر. پھر دیکھو اندازہ لگاؤ آمد کی دیئے تے مالک نے پائے نے. ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام, لوگ قتل بھی کرتے ہیں تو چرچا بھی نہیں ہوتا. آمد نبی پاک دیئے تے مالے اپنے گھر پائے نے, آمد رسول پاک دیئے پروٹوکول آپ لے رہے نے,
آمد رسول پاک دی حضرات کی گل کرا تے اینو سنبھالو گے دماغ فیڈ کر لو گے. ایمانداری سے بتاؤ پیر عبد القادر جیلانی امتی ہیں کہ نبی؟ اچھی بولو. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نبی ہے کہ امتی؟ امتی. آمنہ کے لال، آمنہ کے لال نبی. صرف نبی نہیں، نبیوں کے امام. صرف نبی نہیں، رسولوں کے امام. صرف نبی نہیں، اللہ کی رحمت. صرف نبی نہیں، کائنات کے تاجدار. صرف نبی نہیں، کائنات کے سردار ہیں. پیر عبد القادر جیلانی امتی ہیں، میرا نبی نبی ہے. تے اساں ڈنڈی کی ماری امتی دی یاری ہر مہینے تے نبی دی 12ویں سال پیچھوں. یہ تیرا انصاف ہے؟ اپنی اداؤں پہ آپ ہی غور کر. ہم کچھ کہیں گے تو شکایت ہوگی. ولی کی گیاری ہر مہینے، نبی کی باری. انصاف ہے؟ انصاف ہے؟ انصاف ہے؟ تو کر باپ نال انصاف نہ کرے. تیرا باپ آندا پتر میرے گھر جم کے میرے نال ڈنڈیاں مارنا ہے، اور تیری شادی ہو جائے تو ماں نال بے انصافی کرے. تیری ماں کہے گی پتر میں تینوں کنے وقتاں نال پالیا پوسا تے تو میرے نال کی سلوک کرنے ہیں. ہن اپنی دعوت تے غور کرو. جس نبی دا نام لے کے تینوں مالے ملے، جس نبی دا نام لے کے تینوں شرینی ملی، جس نبی دا نام لے کے تینوں پروٹوکول ملیا، تو اس نبی نال کی سلوک کیتا ہے؟ امتی دی ہر مہینے تے نبی دی سال پیچھے. ہاں پہلے اپنے آپ کو ٹھیک کر لو. انشاءاللہ یہ فقیر تو 1 منٹ میں ٹھیک ہو جاتے ہیں. ان کو تو نبی کی حدیث دکھاؤ تو یہ سر جھکا دیتے ہیں. ان کو نبی کا فرمان دکھاؤ یہ سر جھکا دیتے ہیں. آئیے ان سنیے ذرا اللہ پاک دا قرآن. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. میرے ویرو غصہ نہ کرنا، ناراض نہ ہونا. جنازہ جا رہا ہے، پتوں کی دیاں گلیاں چ جا رہا ہے، قصور دیاں گلیاں چ جا رہا ہے، لاہور دیاں گلیاں چ جا رہا ہے، پنڈاں چ جا رہا ہے، نعرے وجدے جا رہے. کی بلا وہابی بھی کہہ رہا ہے، سنی بھی کہہ رہا ہے، دیوبندی بھی کہہ رہا ہے، بلکہ بڑھ چڑھ کے کہہ رہے نعرے تے نعرہ ٹھوکر کلمہ شہادت. میں ہاتھ جوڑ کے پوچھنا کلمہ شہادت دا نعرہ لان والیا تیرا کلمہ طیب نے کی گوایا ہے؟ وہ کیوں نہیں کہندا کلمہ طیب پہلا کلمہ کیڑا ہے؟ وہ کیوں نہیں کہندا؟ اگر تو یہ کہے کہ یہ حدیث میں نہیں ہے تو اللہ کی قسم وہ بھی نہیں ہے. خاموشی کے ساتھ جاؤ، دل میں جو مرضی پڑھو، لیکن شریعت اپنے پاس سے نہ بناؤ، شریعت سازی نہ کرو. ہاں ویسے تو اپنے دل چ کہہ لے اللہم اغفر لہ، یا اللہ نے معاف کر دے، نعرے لاندا ہے. یہ طریقہ قوم نے بنایا، یہ رسم ہے، سنت نہیں ہے. یہ رسم ہے، بولو سنت. رسم ہے، سنت نہیں ہے. رسم کا بانی کوئی عام انسان ہوتا ہے، سنت کا بانی آمنہ کا لال ہوتا ہے. رسمہ رواجہ نو سینے نہ لاؤ، آمنہ دلال دی سنت نو سینے لاؤ. اللہ اللہ جیڑا نبی پاک دے کہے کار تے چل رہا ہے، اللہ پاک کو دا دوئی جہانی بیڑا پار کر دیندا ہے. اللہ اللہ ایتھے میت پئی ہے، بیبیاں سجے کبے کٹیاں ہوئیاں نے تے جلیاں پانڈیاں نے. روح نو بخشی تو اللہ، روح نو بخشی تو اللہ، مکہ مدینہ رسول اللہ، روح نو بخشی تو اللہ. وابڑا بھی کہی جاندیاں، سنونا بھی کہی جاندیاں، تے نہ حدیث اندر، نہ قرآن اندر، نہ صحابہ دے فرمان اندر. اللہ اللہ اپنی مرضیاں نہ چلایا کرو. اللہ دا واسطہ جے میرے نبی دی شریعت نو سینے لایا کرو. اللہ دا واسطہ جے نبی دی سنت نو تلاش کریا کرو. میرے پاک نبی دا فرمان سینے لایا کرو. ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. میرے پاک نبی دی اتباع کرو گے، اللہ دا پیار ملے گا، اللہ دی محبت ملے گی. اللہ پیار وچ گناہ معاف کر کے اللہ رحمت دے پردے پا دے گا. اللہ اللہ. اور آگے چلیے ذرا توجہ کیجئے ذرا. عبداللہ بن مسعود آئے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک نبی منبر تے خطبہ دے رہے ہیں. توجہ میرے نبی خطبہ ارشاد فرما رہے ہیں. اللہ اللہ تے کچھ لوگ کھڑے نظر آئے. آپ نے فرمایا اجلسو اجلسو، بیٹھ جاؤ بھی بیٹھ جاؤ، اجلسو بیٹھ جاؤ. عبداللہ بن مسعود نا ایک پیر مسجد دے اندر ایک بار جتنے تھا اتھی بہ گئے. کتنے بہ گئے؟ اچھی بولو. حکم کیدا سی؟ حالانکہ نبی پاک نے عبداللہ نو نہیں سی کیا بہ جا. وہ جڑے کھڑے لوگ سن آپ نے یہ تے داخل ہوئے اتنے بیٹھ گئے. نبی پاک دی نظر پہ گئیاں، اے میرے عبداللہ
یار اگے کافی جگہ پی تو جتیاں دی تھان تے بہ گیا ہے. عرض کیتی سونےو تہاڈی زبان وچ آیا اجلسو بیٹھ جاؤ. عبداللہ کولو چلیا ہی نہیں گیا. چلن دیاں طاقتاں ہی ختم ہو گئیاں کیونکہ سونے دا فرمان آ گیا ہے, محبوب دا فرمان آ گیا ہے, اللہ اللہ نبی پاک دا فرمان آ گیا ہے, کملی والے دا فرمان آ گیا ہے. جتے آقا دا فرمان آ جائے اتے سر چکا دیا کر, جتے حضور دی حدیث آ جائے اتے پلکاں بچھا دیا کر. اللہ اللہ حضرات توجہ فرماؤ, ذرا توجہ فرماؤ نا. جمعرات دا دن تے رات دا ٹائم میرے نبی نے ایک لشکر تیار کیتا. آپ نے فرمایا فلاں صحابی تو بھی سویرے جانا ہے, فلاں صحابی تو بھی سویرے جانا ہے, اے فلاں صحابی تو بھی سویرے جانا ہے, اے میرے عبداللہ بن رواحہ تو بھی نال جانا ہے. سارا قافلہ تیار کر چھڑیا ہے. جاؤ جاؤ راتوں رات تیاری کر لو, سویرے تو سب محاذ سے چلے جانا ہے. سارے صحابہ چلے گئے. عبداللہ بن رواحہ نے سوچیا میرا گھوڑا انہاں دے نالوں زیادہ مضبوط, میری سواری انہاں سارے دے نالوں زیادہ تیز رفتار سواری ہے. پتہ نہیں اوتھوں زندگی بچنی ہے کہ نہیں. ہو سکتا ہے آخری مارکا ہوئے, ہو سکتا ہے آخری دن ہوئے, اللہ اللہ ہو سکتا ہے جامع شہادت مل جائے. کیوں نہ ہوئے نبی پاک دے پیچھے ایک جمعہ پڑھ جاواں, کیوں نہ ہوئے. اچھی بولو ذرا, کدے پیچھے؟ کسی پاکستانی خطیب دے پیچھے؟ ہائے ہائے, نبیاں دے امام دے پیچھے نماز پڑھ جاواں, جمعہ پڑھ جاواں, آپ دا دیدار کر جاواں. تے آپ دا حکم کی سی تساں سویرے اے حکم ہے ذاتی سوچے آپ دا دیدار کر جاواں, جمعہ پڑھ جاواں, نماز پڑھ جاواں. وزنی کیڑی شے ہے؟ آپ دا فرمان کہ اپنی سوچ؟ بولو اے سنو. عبداللہ بن رواحہ میرے پاک نبی خطبہ دے رہے نے, آپ دی نظر پہ گئی. آپ نے فرمایا اے میرے عبداللہ بن رواحہ یار تینوں تو میں قافلے دے نال بھیجیا سی, تینوں تو میں لشکر دے نال شامل کیتا, تو ایتھے بیٹھا ہے. عرض کی تھی یا رسول اللہ گل وے میرا گھوڑا بڑا تیز, میری سواری بڑی مضبوط. میرے دل اندر خیال آیا جناب دے پیچھے جمعہ بھی پڑھ جاواں, جناب دے پیچھے نماز بھی پڑھ جاواں, جناب دا درشن دیدار بھی کر جاواں, تے پھر گھوڑا دوڑا کے ساتھیاں دے نال بھی مل جاواں. اے بھی سعادت مل جائے, او بھی سعادت مل جائے. اللہ اللہ اللہ. کیوں بھئی آپ دے پیچھے جمعہ پڑھنا ہے, نماز پڑھنی ہے, دیدار کرنا کوئی ماڑی شے ہے؟ تو پھر سانو تو کہندے جی کل واللہ ہی پڑھی ہے ماڑی شے, جی 4 سورتیں ہی پڑھیاں نے ماڑی شے. او کمڑیا سن ذرا, ذاتی سوچ دا نام دین نہیں ہے, فرمان مصطفیٰ دا نام دین ہے. اینا کیا کر جی سورتیں 4 پڑھیاں کی ہو گیا ہے؟ تو قرآن لڑدا ہے کی ہو گیا ہے؟ اللہ والے دی نظر نیازی کیتی ہے کی ہو گیا ہے؟ ہم نہیں کھاتے, ہم کھاتے ہیں صرف اللہ کے نام پر کھاتے ہیں. کوئی سونے کا کشتہ بھی ہمیں لا کر دے کہ یہ فلاں اللہ کے پیارے کے نام پر ہے, نہیں کھاتے, اللہ کی قسم نہیں کھاتے. ہاں اے جی اللہ دے نام تے لے آئے ہیں, اے تحفہ ہدیہ پھکے چاول بھی لے آئیں گے تو بسم اللہ پڑھ کے قبول کر لیں. مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو, ادھر فرمان پیمبر ہو, ادھر گردن جھکائی ہو. ادھر گردن سانو چاول لب جان, جوس دا ڈبا لب جائے, اسی شریعت ہی بھول جانے, دین ہی بھول جانے. کھانو آنا چاہیے بس, جنہیں نا دا مرضی لے آؤ. قرآن کے اندر وما احل لخیر اللہ, حرام ہے خیر اللہ کے نام پر دیا ہوا. تو جڑی شے ہڑا پکڑ جانے, تیرا ٹیڈ دیکھ کے ملتان دا دولت گیٹ ہے, پردہ ہی نہیں نام مراد. سنیے عبداللہ بن رواحہ نے کیا یا رسول اللہ سوچیا سی جمعہ پڑھ جاواں, نماز پڑھ جاواں, تہاڈا دیدار کر جاواں. دسو یہ کوئی ماڑی شے ہے؟ بولو. لیکن نبی پاک نے کی فرمایا, سنا دیا فرمان. ہن کناں دی کھڑکیاں کھولو, سنو کھولو ذرا کناں دے پردے. میرے پاک نبی نے فرمایا لو انفقت ما فی الارض جميعا, اے میرے عبداللہ, اے میرے عبداللہ, اے تیرے دماغ نے مشورہ دیتا, تیرے دل نے مشورہ دیتا ہے حضور دے پیچھے جمعہ بھی پڑھ جاواں, نماز بھی پڑھ جاواں, آپ دا دیدار بھی کر جاواں. لیکن اے سوچا اونا نہیں سوچیا, اونا کی سوچیا ہے ادھر فرمان پیغمبر ہو, ادھر گردن جھکائی ہو, اور میرا فرمان من کے چلے گئے. لے میرے عبداللہ ہن سن لے محمد دا اعلان, ساری دنیا دی دولتاں اللہ تینوں عطا کر دے, ساری دنیا دے گیس دا مالک تو بن جائے, ساری دنیا دا سونا تینوں مل جائے, ساری دنیا دی چاندی
चांदी तेनू मिल जाए, सारी दुनिया दा कोयला तेनू मिल जाए, सारी दुनिया दे दिरहम दिनार तेनू मिल जान, तू सारी कायनात दे खजाने दा मालिक बन जाए ते सारियां दौलतां अल्लाह तेरा कुर्बान कर देवे, खर्च कर देवे। मा अदरकत फज़ला क़दवतिहिम, जेड़ियां नेकियां उन्हां ने पा लियां, जेड़ा सवाब उन्हां ने पा लिया, जेड़ा अजर उन्हां पा लिया, तू उन्हां दे अजर तक पहुंच नहीं सकदा। जेड़ा अजर उन्हां पा लिया तू उन्हां तक पहुंच सकदा। उन्हां ने मेरा दीदार भी, उन्हां मेरे पीछे नमाज भी, जुम्मा भी नहीं पढ़िया, बस मेरा फरमान मने। इतनी वैल्यू है मेरे नबी के फरमान की, इतनी अहमियत है मेरे नबी के फरमान की, इतना मर्तबा है मेरे नबी के फरमान का। इंज कर लिए ते की है, इंज हो गया ते की है यार, दीन है कोई रबड़ दी कोई शायद जिधर मर्जी खिंची जाओ। इंज कर लिए ते की है मेरे भाई, ना मेरे भाई, ना मेरे नबी की जात भी आला, मेरे नबी की बात भी आला, मेरे नबी का शान भी आला, मेरे नबी का फरमान भी आला। आओ सुनो अल्लाह अकबर कबीरा। हाँ मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अल्लाह दा कुरान कह रहा है, मालिक दा फरमान कह रहा है, मैं युशाकिर रसूल मिन बादी मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिहि मा तवल्ला व नुस्लिहि जहन्नम व साअत मसीरा। हजरात मेरे पाक नबी की मुखालफत करोगे जलीलो खार हो जाओगे, मेरे पाक नबी की मुखालफत नहीं करनी। अल्लाह अल्लाह मेरे नबी दे नक्शे कदम ते चलने, मेरे नबी दे फरमान ते चलने, मेरे नबी दे तरीके कार ते चलने। मैं 2 जुमे पहले अर्ज किया सी, हजूर ने अपनी पाक जबान से तोजो जाके मेरे मुस्तफा ने अपनी जुबान पाक से अपनी विलादत का महीना नहीं बताया, अपनी विलादत का महीना, विलादत की तारीख बोलो तदे ते तारीख इख्तिलाफ है। 2 रबीउल अव्वल दी रवायत, 8 रबीउल अव्वल दी रवायत, 9 दी, 10 दी, 17 दी, 12 दी, 10 मुहर्रम दी, ये नहीं रवायत में इख्तिलाफ है। पैदाइश विच इख्तिलाफ बोलो, विलादत विच इख्तिलाफ है, विलादत विच सारे बोलो। तो फिर एडा बड़ा फतवा सवाए इब्लीस के सभी खुशियां मना रहे। मैं कहना जिस दिन हजूर दुनिया तो गए ने ना, जिन्नियां लुड़ियां शैतान ने पाइयां होणगियां, शायद ओदी नस्ल भी ना पा सकती होवे कि मेरा राह खुल गया, मेरे रस्ते साफ हो गए। मैं जिथे जाके शिरक फैलाना सा, आमिना दा लाल उथे तौहीद फैलांदा सी। मैं जिथे लोगों को गुनाह सिखाना सा, आमिना दा लाल उथे नेकी दा पैगाम देंदा सी। और जिस दिन मेरे महबूब दुनिया से गए उदों चा चढ़े सन शैतान, नच रहा सी, टप रहा सी जालिम कि मेरा रास्ता साफ हो गया। और लोगों सुनो, अल्लाह की कसम, महबूब की एक एक सुन्नत के लिए हमारा तन मन धन कुर्बान है। कोई फरमान तो हो ना नबी का। हुन कोई अपने कोलों बढ़ा के सानू कहे इनू मान लो सी पागल। हमसे मनवाना है तो नबी का फरमान मनवाओ, हमसे मनवानी है तो आका की सुन्नत मनवाओ। एक पल से पहले मान जाने वाले हम दरवेश लोग हैं, पर फरमान नबी का। फरमान किसका हो बोलो, फरमान किसका हो? इधर सुनो जरा, इधर सुनो। 3 बंदे आए नबी पाक दे दरवाजे थे। अम्मा जान घर ने, अम्मी आयशा रज़ी अल्लाह तआला, मां जी सानू कोई नबी पाक दी बंदगी इबादत उहदे बारे कोई दसो। अम्मा जान ने नबी पाक दी बंदगी दे बारे, इबादत दे बारे, रातां दे क़याम दे बारे दसिया। तवज्जो मेरे वल। जदों इन्हां 3 सहाबियां ने नबी पाक दी इबादत दा हाल सुनिया है, एक कहन लगा लो बई उसल्लिल लैला अबदा, आज तो बाद मैं रात को सोना ही नहीं, सारी रात में अल्लाह की इबादत ही करता रहांगा। दूसरा बोले आए असूमुद्दहरु, आज तो बाद मैं रोजा छड़ना ही नहीं, मैं रोज बिला नागा रोजे रखने, मैं रेगुलर रोजे रखी जाने, मैं रोजा छड़ना ही नहीं। तीसरा बोले आए मैं शादी नहीं करवानी, मैं शादी के चक्कर च नहीं पैना, मैं इबादत ही करदे रहना है। ये 3 बंदे गल्लां करदे रहे थे, अम्मा जान सुनदियां रहियां। ये चले गए, मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम करते शरीफ ले आए। अम्मा जान ने आके दसिया आका जी तुहाडे 3 शागिर्द आए सन, उन्होंने इंज मेरे को तुहाडी इबादत के बारे पूछा है, मैं जनाब की बंदगी के बारे दसिया, तुहाडे रात के क़याम के बारे दसिया। उन्होंने 3 ने मेरे दरवाजे ते खड़ो के इकरार किया। एक कहता मैं रात को सोना नहीं करना, सारी रात इबादत करांगा। क्यों भी इबादत करना माड़ी चीज है? बोलो, सारी रात नफल पढ़ांगा, बुरा मिले
پر نبی نے پسند کیتا. سن ذرا گل دھیان نال سن ذرا, تیرے دماغ دا دروازہ کھڑکا رہے ہیں. ایک کہندا میں ہن روزے ہی رکھی جانے چھڑنا ہی, تیسرا کہندا میں ہن شادی نہیں کرانی, میں تے بچے دے چکراں چ پینا ہی نہیں, بس عبادت ہی کردیا رہنا ہے. میرے پاک نبی بیٹھے نہیں, انہاں قدماں تے سیدھے مسجد آئے, فرمایا جاؤ صحابہ نو بلاؤ, ساری جماعت کٹھی کرو, سارے صحابہ نو بلا لو. صحابہ آ گئے, آ منبر تے جلوہ افروز ہوئے. آپ نے فرمایا میرے دروازے تے کون کون آئے سن, اے گلاں کون کون کہہ کے آئے نے؟ او تینے صحابی کھڑے ہو گئے. یا رسول اللہ میں کیا جدوں تہاڈی عبادت دے بارے سنیا سانو اپنی عبادت تھوڑی نظر آئی, جدوں تہاڈی بندگی دے بارے سنیا سانو اپنی بندگی کم نظر آئی. اس واسطے اساں وعدہ کیتا ہے. اور شادی کارڈ تے لکھیا ہوندا ان نکاح سنت, اگے کی لکھیا من راغبا ان سنتی فلیس منی. شادی کارڈ تے لکھیا جس نے میری سنت سے اعراض کیا وہ میرے ساتھ کا, وہ ہم میں سے نہیں ہے. اوتھے فرمایا سی نبی پاک نے جن نے میرا طریقہ چھڈیا اپنا طریقہ چلایا وہ ساڈے وچوں. میں شادیاں بھی کیتیاں نے, میں عبادت بھی کرنا, میں روزے رکھنا بھی ہاں تے روزے چھڑنا بھی ہاں, میں رات نو قیام بھی کرنا تے رات نو سونا بھی ہاں, میں جسم دا بھی حق ادا کرنا, میں بیویاں دا حقوق دا خیال کرنا, اللہ اللہ میں امت دا بھی خیال کرنا, میں ساریاں ذمہ داریاں ادا کرنا. او کیڑا بندہ جڑا میرے تو اگے گزرنا چاہتا ہے؟ جدوں میں رات نو سونا میں ساری رات نہیں جاگدا, جدوں میں روزے بھی رکھنا میں لگاتار روزے نہیں رکھدا. او کون بندہ جڑا اگے بڑھنا چاہتا ہے؟ اللہ جن نے انج کیتا جویں تساں کیا ہے, انج سمجھو میرے نال دا ہی نہیں. اللہ انج صحابہ نو خبردار کیتا ہے میرے پاک نبی نے. کسے ایک صحابی نے کوئی اے نہیں کہ یا رسول اللہ انج کر لیے تے کی ہو گیا؟ منع کتے لکھے ہے؟ کتے منع لکھے ہے سارے روزے نہ رکھ؟ حضرات ایک صحابی آیا نماز واسطے, ذرا تیز سے ذرا سا چڑھے سی نا, تے او جدوں جماعت نہ ملے نا, جدوں حضور نے کیا سمع اللہ لمن, تے او نا تھوڑا سا پھولیا سی ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا. حمدن پڑھو ذرا, طیبا. سلام پھریا, محبوب نے فرمایا بھی اے جملے کنے کہے نے؟ ایک باری تے ڈر گیا بھی حضور ڈانٹن گے, تے میں تے چنگے لگے سی میں کہتے. فرمایا ڈرنا, میں ویکھیا ہے 30 تو لے کے 40 تک فرشتے تیرے انہاں جملیاں دا ثواب لکھنا ہے. حمدن کثیرن طیبن مبارکن فی. حضرات نبی کی سنت میں اتنا اجر ہے, نبی کی سنت کے اتنے فائدے ہیں. میں ہاتھ جوڑ کر اللہ کا واسطہ دے کے کہتا ہوں کہ ایک دوسرے پر فتوے لگانے کی بجائے کوئی عمل پیش کرنا ہے نا تو اس کے سامنے لا کر حدیث رکھ دو. ہم نے جن استادوں سے پڑھا ہے ان استادوں نے یہ نہیں بتایا کہ بیٹا کوئی پوچھے رفع الیدین کہاں لکھی چنڈ ماری. میرے استادوں نے یہ نہیں بتایا جو پوچھے اونچی آمین کہاں لکھی ہے انہوں کو سن ماری. یہ دلیل ہے؟ گالیاں کڈو چنڈا مارو یہ دلیل ہے؟ یہ دین ہے, کسی کے باپ کی وراثت نہیں ہے. لوگوں دین کو دین سمجھو. ایک پیر صاحب کو کسی مسئلہ پوچھیا جی بندہ جاوے خانے کعبے طواف کرن واسطے دعاواں نہ آندیاں ہون تے پھر کی کرے؟ کہندا لا الہ جی او بھی نہ آندا, کہندا پھر وہابیاں نوں گالاں کڈی جائے خانے کعبے سے. اے مستند پیر صاحب نے کیا ہے, اللہ دی قسم ذمہ دار. حضرات ہم گالیاں نہیں سکھاتے, ہم تعصب نہیں سکھاتے, ہم نفرت نہیں سکھاتے, ہم پیار سکھاتے ہیں. لوگوں نبی کی امت سے پیار کرو, نبی کی امت کو توڑو نہیں, نبی کی امت کو جوڑو. میرے محبوب کی سنتوں کو عام کرو, جو سنت کے مقابلے میں رسمیں جاری کی گئی ان کو ختم کر دو. کوئی بات سمجھ آئیے؟ غصہ تو نہیں آیا؟ اللہ تہاڈا آنا قبول کرے. اے میرے بھائی عمران صاحب دے نال میرے ایک دوست آئے نے کی نا بھائی رہندا سجاد, انہاں واسطے نا دل لا کے خطبے دعا کرو یا اللہ اولاد دے دے. اچھی کہو بھائی اللہ دی تینوں اللہ اولاد دے دے. بھائی سجاد نو بھی میرے مولا نیک سالے زندگی والی جیندی جاگ دی اولاد دے دے. بڑی دور تو جمعہ پڑھنے واسطے تشریف لے آئے نے, اے دعا واسطے آئے تہاڈے کول دعا کران آئے نے. حضرات میرے اج دے خطبے دا ایک خلاصہ یاد رکھنا, نبی کی اطاعت ہوگی تو نبی کی شفاعت ملے گی, حضور کی شفاعت ہوگی تو انشاءاللہ نجات ہو جائے گی. اللہ تعالیٰ میرا تہاڈا بیڑا